لیکن وہ مال لوگوں دے خرچ نہیں کرے، اندے ارد گرد لوگ مصیبتیں گرفتار ہیں، لوگ دھیاں تے بیٹی دیاں شادیاں نہیں کر سکتے، تے اے جڑا مومن آ جڑا کنجراں کو پیسہ دیتا سو غریب دی دھی کو جہیز کی چلے گا ہیں؟ اگر علی ولی دے منن والا ہوندا اے اپنا رہبر علی تے اولاد علی کو منیندا، اے اپنا پیسہ پکیزہ اور کنجراں تے خرچ نہ کرے، ہمیشہ اللہ دی غریب مخلوق تے خرچ کرے ہیں۔ ایویں ہے یا نہیں؟ لوگ بھوک پہ مردن، لوگوں کو پاون دا کپڑا نہیں ہیں، لوگوں کو بچے پڑھاون دے پیسے نہیں، آمد و رفت ہے کوئی نہ، بیمار ہی تو موٹر سائیکل پٹرول نہیں پوا سکتے ہیں، گھر دے وچ سالن کوئی نہیں ہیں، خشک روٹی کھا رہی ہیں، حتیٰ کہ آج دے دور اتنے ایسے لوگ موجود ہیں بیچارے جنہوں دے گھر آٹا ہی کوئی نہیں، لیکن علی والا کنجرا تے پیسے سے ہیں اپنا نام و ناموس پیدا کرنے کی خاطر فرمائے نے ہو جے کو اللہ نے مال عطا فرمائے، اس نے مال دا غلط استعمال کیتا، اس نے مال کو صحیح استعمال نہیں کیتا، وہ کو چاہیے اپنی عزت اور ناموس کو بلند کرنے کی خاطر دروازہ زہرا تے آوے، وہ اپنی عزت و ناموس کو بدھاون دی خاطر دروازہ علی المرتضی تے آوے، او اگلی عزت و تکریم کو بدھاونا چاہتا تو او کو چاہیے او حسین مظلوم کربلا دے دروازے میں آوے ہیں، اندے دسائے ہوئے رستے تے چلے آؤ برادران ایمانی، مودی عزت بھی اضافہ ہو ونجے مودی تکریم بھی اضافہ ہو ونجے میں تو پوچھنا چاہنا جمعے دا خطبہ جتنے مومن علی والے ہیں سماعت فرما کی دے وے، عزت او کو آدن جیڑی تیرے تے میرے دل وچ ودے، یا عزت او کو آدن جیڑی خدا دے ہاں ودے۔ مثلا تو تے میں جیندے تے راضی ہو ونجو وہ کامیاب ہو گیا، جیندے تے محمد و آل محمد راضی ہو ونجن وہ کامیاب ہو گیا۔ دیکھنا ہے اساں کہ اساں کیڑے رستیاں تے چل پئے، اللہ نے جڑا مال عطا فرمائے اور برادران ایمانی فرمائے نے او دیہاڑے معاشر دے ان دے واسطے عذاب بنسی اگر وہ مال اللہ نے دیتا ہے، غریباں تے لوگاں تے خرچ نہیں کیتا۔ بس کوشش کریں اے نہ ہوئے اسا بھائیاں دے کیڑے کڈوں کنڈے کڈوں اساں کو نہیں سی سا کو 10 روپے بچ جائے، او بھائی تیرے کو 10 بچ جائے تائیں 10 چ 9 روپے لائے، کوئی اون دے کول کروڑ ہے، اون دے کروڑ کو نہ دیکھ، اون دے کول حساب ہو سی کروڑاں دے حساب ہی، تیرے کول حساب ہو سی 10 کیاں دے حساب ہی۔